جس طرح کہ بشر حافی رحمت اللہ علیہ، توجہ فرمے سو، بشر حافی رحمت اللہ علیہ اللہ دے او مقبول بندن منصب ولایت ہوتے فیض یاب تھیمن تو پہلے آپ بہن وڈے تاجران تجارت کس کم دی تجارت کریں دے ہن آپ شراب دی شراب بنے دے ہن وچیں دے ہن دوستاں دی محفل وچ دوست شراب پین دے ہن ایک نہیں بشر حافی رحمت اللہ علیہ جس رستے تے ویندے پیا نا ہوں رستے تے کاغذ دا ٹکڑا پیا نظر جو پئیے نا ان کاغذ دے ٹکڑے تے کچھ تحریر آئی ان کو چاہتے نے ڈٹھے نے اتے اللہ دا نام لکھا پیا ہا مالک دا نام دے کے بشر حافی رحمت اللہ علیہ دے دل وچ اے محبت پیدا تھی اور وہ دل اور محبت اجازت نہ دیتی کہ رب دا نام زمین تے رولے ان کو چاہتے مٹی جھاڑی نے صاف کرتے گھر گھنائیں ان کو اتر دنال غسل دیتے نے غسل لیتے بلند مقام تیرا کے بشر ہاتھ باتے آدھے آدھے اے نا تیرا مقام پستی نہیں تیرا مقام بلندی ہے سمجھ آوے تک کنجوسی اے ذکر خدا ذکر مصطفیٰ کنجوسی بخل اے گناہ ہے محبت نہ آکھو دا سبحان اللہ اے نا تیرا مقام پستی نہیں تیرا مقام بلندی ہے اور یاد رکھو اللہ دا نام اے او نا ہے جڑا ہر دل وچ وسدے ہر مقام وچ وسدے ہر جا تے وسدے قبلہ کاری صاحب بابا بلے شاہ رحمت اللہ علیہ بیٹھے ہیں تے کہیں آتے پوچھے بابا جی اللہ دے بارے کچھ بیان فرماؤ تے بابا جی رحمت اللہ علیہ چونکہ ولی کامل صوفی شاعر بھی ہیں بزرگ ہیں کیا فرمائیں جے میں اپنے باہر ڈھونڈا گال سنو موسیٰ علیہ السلام پہ آمن کوہ تور تے رستے ایک بندہ بیٹھا کہ اللہ اللہ کرے تے کلیم اللہ ان کو فرمایا گال سن تو کلی اللہ اللہ کرنے تے اللہ دے نبیاں کو نہیں منے دا تے اللہ تعالیٰ تے کوئی نہ ثواب کہیں نہیں دے منا میں کو رب ہن آگ فرمائے تے میں تے کو دسنا پیا ثواب تے کو نہیں ملنا او بندہ کو کھل پیا آپ نے فرمایا میں تے کو آ کے رب تے کو ثواب نہیں دے منا تو کھل پائیں بندہ کھلتا دے کلیم ان ثواب نہیں دیتا نا چلو جواب طریقے سے ثواب نے سے دیتا نا جواب طریقے سے ہن آپ بندہ دلو ہن تاری تو کیڑی امید رکھا ثواب نہ دو جواب تا دو بیٹے اچھا جا کو سبحان اللہ آپ فرمائیں جے میں اپنے باہر جے میں اپنے باہر ڈھونڈا میرے اندر کون سمانا اپنے اندر ڈھونڈا تو پھر مقید جانا سب وچ تو ہے سب کچھ تو ہے سب وچ تو سب کچھ تو ہن بولے او جے رب واسطے سب وچ تو
تے سب کچھ تو ہے او سب وچ تو سب کچھ تو ہے سب تیری خاص پہچان آفر میں بھی تو ہے تو بھی تو ہے او میں بھی اللہ والا دے میں بھی تو ہے تے تو بھی تو ہے اتھے بلا کون نہ مارا بشر حافظ رحمت اللہ علیہ آپ نے اللہ دے نا کو زمین تو چاہتے بلند مقام تے رکھ کے ہاتھ بات تے آدن اے نا تیرا مقام پستی نہیں تیرا مقام بلندی ہے محبت نہ چاہت سبحان اللہ اور غور کرے سو اللہ دے نا دی تعظیم و تکریم بشر حافظ رحمت اللہ علیہ کیتی ہے نا او دن گزرے شام تھئیے بشر حافظ رحمت اللہ علیہ اپنے دوستان دی محفل وچ مہوائی جام چھلک دے پن بشر حافظ رحمت اللہ علیہ اپنے دوستان دی محفل دے اندر مصروف اون وقت دے کامل ولی کو مالک الملک الہام دے ذریعے حکم فرمائے اللہ دے نبی دے اتے وحی نازل تھیندی ہے تے ولی کو الہام تھیندے الہام دے ذریعے مالک الملک فرمائے ون میرے بشر کو میرا سلام دیا بشر کو میرا سلام دے رات دا وقت بشر حافظ رحمت اللہ علیہ اپنے دوستان دی محفل دے اندر مہون مصروفاً رات ٹائم میں ولی کامل دروازے تے آتے دستک دیں دے نوکر پوچھ دے کون فرمایا میں فلاں ابن فلاں میں بشر کو ملنے نوکر دے قبلہ بشر اس وقت نہیں مل سکتا اپنے دوستانی محفل وچ مصروف ہے صبح ملاقات کرائے آپ نے فرمایا میاں ون ہوں کو آکھ میں اپنی مرضی نال نہیں آیا میں اللہ دے حکم نال آیا اچھا اچھا چاکو سبحان اللہ میں اللہ دے حکم دے نال آیا اپنی مرضی نال نہیں اللہ دے حکم نال آیا ان کو آگ میں اللہ دا سلام چاہتے آیا قبلہ جلے بشر حافظ رحمت اللہ علیہ دے کنے میں آواز گئی اللہ دے نام دی خدا دی قسم نبی دے غلامو ملکو امیرو نبی دے دیوانو بشر دے کنے میں جلے اللہ دے پیغام اللہ دے سلام دی آواز آئی ہے بشر حافظ رحمت اللہ علیہ پیریں جتی نہیں پئی سر تے کپڑا نہیں کیتا دوستاں کو نظر انداز کر دوستانی محفل کو ترک کر دے اٹھی تے دوڑ تے دروازے تے آئین قبلہ جلے دروازے تے آئین اللہ دے کامل ولی نال ملاقات ہوئی ہے پیران تے جتی کوئی نہیں سر تے کپڑا کائے نہیں بشر حافظ رحمت اللہ علیہ آتے اللہ دا جل سلام گی دے بشر کو خیال آئے کاش ایتا میں اللہ دے نا دی ایک وقت آئین قبلہ جلے دروازے تے آئین اللہ دے کامل ولی نال ملاقات ہوئی ہے پیران تے جتی کوئی نہیں سر تے کپڑا کائے نہیں بشر حافظ رحمت اللہ علیہ آتے اللہ دا جل سلام گی دے بشر کو خیال آئے
کاش ایتا میں اللہ دے نا دی ایک واری تعظیم تکریم کیتی ہے مالک الملک میرے تے سلام بھجوائیں جے کر میں ساری زندگی اندے نا چلیں دا ساری زندگی میں اندی غلامی کریں دا ساری زندگی میں اندہ صحیح مانے بندہ بنویں دا ساری زندگی میں اندہ صحیح مانے تابدار بنویں دا پتہ نہیں میرا مالک الملک میں کو کڑے مقام کڑے منصب دے فیض یاب کریں دا قبلہ اللہ دے نام دی تعظیم کیتی ہے مالک الملک میرے تے سلام بھجوائیں بشر حافی رحمت اللہ علیہ سوچے ہوں وقت انہاں قدمے تے واپس آئیں شراب دیا محفلہ ختم دوست نال دوستی ختم دنیا دے نال دنیا داری ختم قبلہ شراب دے کاروبار ٹھپ ہو گئے سارے معاملات دنیاوی ختم کرتے بشر حافی رحمت اللہ علیہ بس اللہ دا بندہ بن گئے رسول کریم دا غلام بن گئے اللہ دا نا اللہ دے نا دی تعظیم کیتی ہے مالک الملک سلام بھجوائیں رسول دے نا دی تعظیم کیتی ہے رسول دے نا دے نال آپ دے نا جو برکت ہے غور فرماؤ قبلہ میرے پاک رسول دا او نا ہے اعلی حضرت رحمت اللہ علیہ عظیم البرکت مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرمانے یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام توجہ فرماؤ نبی دے غلاموں یہ نام کوئی کام کیڑا نام یہ نام یہ نام کوئی بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا ارے بگڑے تو بنا دیتا ہے نام محمد وہ بگڑے تو بنا دیتا ہے نام محمد اللہ دی قسم دائم اللہ دی نام دی تعظیم کیتی ہے رسول کریم دے نام دی تعظیم کیتی ہے قبلہ غور فرماؤ مکہ معظمہ دا شہری قبلہ تیرے میرے پاک نبی کریم علیہ السلام جنا اعلان نبوت فرمائے لوگ بڑا دل مدنی کریم دا کلمہ پہ پڑھ دیا حضور دی غلامی وچ پہ آندے ایک دی ابو جہل اپنی پارٹی کو کٹھا کیتے کٹھا کر دے پروگرام دے تحت اون اجلاس بلوائے اجلاس کے اندر اون اے ایجنڈا رکھیا کیوں اجا اے پروگرام بناؤں پاک نبی کریم علیہ السلام کو معاذ اللہ ثم معاذ اللہ قتل کیتا ونجے قبلہ جنا اون پروگرام بنائے پاک نبی دے قتل دا پاک نبی دا سر قلم کیتا ونجے ابو جہل اعلان کروائے عمر بن خطاب بیٹھے نا پٹھی کھڑن فرمائنے ایک کم میں کرے نا پاک نبی دا سر قلم میں کرتے آنا غور فرماؤ قبلہ پاک نبی دا میں سر قلم کرتے آنا عمر سین کلمہ کو نہ پڑیا ہو اے میں پیار کرے نا جائیں اللہ دے رسول دے نام دی تعظیم کیتی ہے مالک الملک کو کیا عزت کیا مقام کیا شان عطا فرمائے او سنو ملک صاحبانو خان صاحبانو نبی دے غلاموں توجہ فرماؤ فاروق اعظم اٹھی کھڑن آپ نے تیاری کیتی ہے قبلہ تلوار چاہیے تلوار میان تو کٹھی نے ننگی تلوار عمر فاروق چاٹ مکے دی گلیت پہ آیا نے اون گلیت پہ آئی عمر آندا ہا جڑی گلی وچ تیرا میرا پاک نبی خرام ناز کرتے ٹر دے لجپال کریم علیہ السلام خرام ناز کر دے ٹر دے مالک الملک دے کریم فرمین دے جبرائیل ونج مرے مدنی کو سلامی دیا ونج مرے محبوب کو سلام دے نال پیغام دے اللہ کیا پیغام ہوں غور فرماؤ قرآن دے قاری موجودن عالمی شہرت یافتہ قاری قرآن موجودن مرے برادرم قاری رحمت صاحب موجودن علماء قاری اختر صاحب دیگر علماء موجودن میں ذمہ داری دے نال عرض پیا کرنا نبی دے غلاموں اے او گلی ہے جڑی گلی میں تیرے مرے پاک نبی کریم علیہ السلام خیرہ میں ناز کرتے تو دن اللہ کریم دے کریم فرمائے دے لا
أقسم بهذا البلد. گل سنو رب دا قرآن ہے. اگر میں اپنے بابے دی تعریف کراں بھاویں نہ الاؤ, کہیں دے دادے بابے دی تعریف کراں نہ بولو, بھاویں جو کہیں دنیا دار دی تعریف کراں سپیکر چاہ گنا ہے, لیکن جنا زہرا دے بابے دی تعریف کرم وال تم ملتے آکھو دا سبحان اللہ. یہ تا سارے دا سانجھا نبی ہے قبلہ, یہ تا سارے دا سانجھا لجپال ہے. اللہ دا قرآن بیان فرمانے فرمایا اللہ محبت نہ لا اقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. اللہ دی قسم حضور ٹردن اللہ کریم قسمہ پیا چیندا ہے. تے جنا مدنی کریم علیہ السلام دی اما حلیمہ دے دی محبوب دی ٹور تے اما دیکھ پیا دی باقیاں چالا والیا سونیاں چالا والیا سونیاں والیا ہولی قدم اٹھایا کر گود میری وچ, ہاں گود میری وچ کھیڈ کے او گود میری وچ کھیڈ کے تو باہر نہ کھیدن جایا کر گود میری او گود میری وچی گود میری وچ کھیڈ کے گود میری. بہرحال نبی کریم علیہ السلام دے غلاموں فاروق اعظم ننگی تلوار چاہتے مکے دی گلی وچ پیانن, غور فرماؤ مکے دی گلی وچ پیانن. رستے دے اندر حضرت نعیم بن عبداللہ غالباً انہیں دا ذکران دے اے مل پین پوچھنے عمر کن پیاوے نے فرمایا جو میں قصہ تمام کرن پیاوے نا اون پاک نبی دا جنہیں پاک نبی الہ نبوت فرمائے اج اون پاک نبی دا قصہ تمام کرن پیاوے نا. نعیم بن عبداللہ فرمین عمر ون ون تے کو روکیندا نہیں, پر عمر او دے ونجن کو پہلے ذرا اپنے گھر دی خبر تک گھنیا. اکھے او کیویں فرمائے نے اپنے گھر دی خبر گن جڑے نبی کو معاذ اللہ تو قتل کرن دے ارادے نال پیاوے نے. تیری سکی بہن اون پاک نبی دا, تیرا سکا بہنوئی اون پاک نبی دا کلمہ پڑھتے مسلمان تھی گئے. فاروق اعظم بس انہیں تیور بدل گئے, رستہ تبدیل کیتے نے. فاروق اعظم او دے ونجن دی بجائے اپنی بہن دے دروازے تو پیائن. او ملک صاحبانوں سیانے لوگ بیٹھے ہو, پنچایتی بیٹھے ہو, سمجھدار بیٹھے ہو, سیانے لوگ بیٹھے ہو. تیرا کوئی بھیڑا بہن دے گھر ویندے بہن کو پتہ لگے میرا ویر میرے گھر پہ آیا دے بہنی تیار تھی تے کھڑونین بہن تیار تھی کر دیے میرا ویر پہ آندے میرے سر تے ہاتھ رکھے سی میرا بھیڑا میرا متھا چومے سی میرا بھیڑا محبت نال میں کو مل سی. فاروق اعظم جلے بہن دے دروازے تے آئے نٹھنے دروازہ بند آئی اندر بہن تے آپ دا بہنوئی اللہ دے پاک کلام دی تلاوت بیٹھے کرن اوہ قرآن بیٹھے پڑھ دے ان جڑا قرآن تیرے میرے پاک محمد نازل. اور گال سنو قبلہ کاری سے نعرہ رسالت نعرہ حیدری اور قبلہ اے او پاک قرآن غور فرماؤ اے او پاک قرآن او تو میں کوشش کرنے قرآن دی تعلیم تو دور رہنے آئے آپاں کوشش کرنے سرا بال قرآن دے نیرے نہ ونجے قرآن دا حافظ نہ ونجے قرآن دے حافظ کو گری نظر نال لے دے آئے قرآن دے کاری کو اساں بھیڑی نظر نال لے دے آئے اساں دے سرا پت این جناب والا میٹرک تو بعد جناب ایف اے بی اے ایم اے کر ونجے پر اعلی ڈگریاں پاس کرے میدان نبی دا غلام یو آر مئی جج فیصلہ تو تکر گریبان جھانگ تے تریک تیرے مرن تو بعد تیرے ہپ پاسے
MBBS موجود ہے، تیرا ایک پاسے آلہ ڈگریاں والا پتر موجود ہے، ایک پاسے جناب قرآن دا قاری موجود ہے، تو دیکھ گنے مرن تو بعد تری قبر دیتے آلہ ڈگریاں والا بنتے، آلہ ڈگری دی جناب والا تلاوت کریں دے یا قرآن دا قاری بنتے تری قبر دے قرآن دی تلاوت کریں دے۔ پتہ مرن تو بعد لکھیا یاد رکھ میں آدھارا نہ جائیں قرآن نال یاری لئیے، جائیں قرآن نال یاری لئیے، او جائیں قرآن نال یاری لئیے، اون دی جو کوئی وسدی پئیے، ہاں اون دی جو کوئی وسدی پئیے، جائیں قرآن یا اچھا تسا کو قرآن دے نال محبت ہے، سینے وچ قرآن رب دا موجود ہے، قرآن نال پیارے ول کنجوسی نہ کرو، مل کے میرے نال تے پڑھو جائیں قرآن نال یاری لئیے، جائیں قرآن نال یاری لئیے، جو کبھی بسدی پئیے، اندی جو کبھی بسدی پئیے۔ انہاں لوگاں سوال کرنے مجھ سے بات کیوں قرآن دے نال یاری لگی ہے، قرآن نال جائیں یاری لئیے کیا مقام ملے؟ او میں پیچھا نہیں ہٹدا تھوڑے علاقے دا، میں جناب والا تھوڑے اپنے علاقے دا تھوڑا اپنا بال ہوں، میں تھوڑے علاقے دا خادم جماعت سنت ادنا جہاں کارکن ہون دے ناتے میں قبلہ ذمہ داری دے نال پیار کرے نا، حقیقت بات نبی دے غلامو میں عرض کی دی جائیں قرآن نال یاری لئیے اللہ کیا مقام دیتے؟ واہ غوث الاعظم پیرے، واہ غوث الاعظم پیرے، جیندہ لقب دستگیرے، او جیندہ لقب دستگیرے، جائیں بڑھ دی بیڑی ترائیے، جائیں بڑھ دی بیڑی ترائیے، اوہ اوڑی جھوک بھی وسدی پئیے، اوندی جھوک بھی، اور واہ خواجہ پیر اجمیری، جائیں ہندوؤں دی قسمت پھیری، او جائیں ہندوؤں دی قسمت پھیری، 90 لاکھ جائیں امت بدھائیے، او پڑھو چا نبی دے غلام، 90 لاکھ جائیں امت بدھائیے، 90 لاکھ جائیں امت بدھائیے، اندی جو بھی بسدی پئیے، جائیں قرآن نال یاری لئیے۔ عمر فاروق دی بہنوئی اللہ دا قرآن بیٹے پڑھ دیا، فاروق اعظم دروازے تے آئین، غور فرماؤ دروازے تے آئین، دروازہ جتھے نے بند آئی کنڈی لگی پئی آئی، فاروق اعظم انہیں غصے دے نال آتے دروازے کو تھڈا مارے نے، دروازے کو دستک نہیں دتی، کنڈی نہیں کھڑکائی، پے نال جنان تھڈا مارے نے، بہن دے کنے آواز گئی ہے، بہن سمجھ گئی ہے میرے دروازے کو کھڑکاون والا تھڈے مارن والا کوئی عام بندہ نہیں تھی سکتا، لگتا ہے میرے ویر عمر کو پتہ لگ گیا سا کلمہ پڑھ گئی دے، غور فرماؤ کلمہ پڑھتے مسلمان تھی گیا ہے، میرا بھائی آیا کرے، بہنوں ہی اٹھتے دروازے تے آون لگے، بھین عمر دی بھین اپنے شوہر کو آ دیے تو نہ ون میں وینیا، میرا بھیڑا ہے جڑا ظلم کرے سی میرے نال کرے سی، ترے اتے شوہ میرے بھائی دا ہاتھ نہ اٹھے، میں نہیں چاندی جو تری میں بے عزتی کرواواں یا ترے تے میرے بھائی دا ہاتھ اٹھے۔ عمر سائیں دی بہن چل دیں دروازے تے آئیے، غور کرو نبی دے غلاموں، دروازے تے بی بی آئیے، دروازہ کھولے سی، جتھے عمر فاروق دا چہرہ سرخائی، پیشانی تو متھا تو جناب والا، اے جناب والا پسینہ ودا ڈھانڈا، اکھی میں جو خون اترا ہویا ہا، ہاتھ میں تلوار آئی، بھین کنو آندے پچھ دے عمر سنا میں جو سن دے پیانا توڑے بارے سچے یا غلطے، بھین کیا دیئے آدھیے مدا ویر
ویر جے میں تیرے عقیدے چوندی تیرے مذہب چوندی شاید جان بچاون واسطے میں جھوٹ بولندی لیکن جڑے عقیدہ جڑا مذہب میں اختیار کیتے ای مذہب دے اندر جھوٹ بولن والے دے بارے اللہ دا قرآن اعلان کرنے لعنت اللہ لعنت اللہ لعنت اللہ علی الکاذبین اللہ دا قرآن اعلان کرنے جھوٹے دے خدا دی لعنت میاں دی عمر میں ضرور کلمہ پڑھ گی دے مسلمان غور فرماؤ میں مسلمان ہو گئیاں فاروق اعظم یہ بھین کو چاٹ ماری ہے بھین آئی نیانی آئی ملوکڑی آئی قبلائی نے الٹ دیوار دنار ون لگی ہے متھا پھٹ گئے خون جاری تھے عمر بلبئی چاٹ ماری ہے بھین دے نک جو خون آئی منہ جو خون آئی خون نال بھین لت پت آئی قبلہ دل خون و خون تھی گئی ہے فاروق اعظم کو آدھی مرا ویر میں کو مریندا کیوں ہے سنو سنو نبی دے غلاموں میں کو مریندا کیوں ہے بھرا یاد ہے اد بھین ای سانگے پیا مرینا اپنے ابو اجداد دے دین چ واپس والا محمد کریم دا دین چھوڑ دے کلمہ چھوڑ دے او بی بی کیا دیے آدھی عمر جڑی ماں دا کھیر تائیں پیتے ہوں ماں دا کھیر میں پیتے جڑی ماں دا دودھ تیجا رگیں جو گردش کھڑا کریں دے ہوں ماں دا دودھ مجا رگیں جو خون بانتے گردش کھڑا کریں دے عمر دی بھین آدھیے میرا ویر اور میرے جسم دے ٹکڑے ٹکڑے چکر بوٹی بوٹی چکر میرے مرن تو بعد ہر بوٹی چاہ دے کننا لاویں جے ہر بوٹی چون پاک محمد کلمے دی آواز نہ آوے میں کو محمد دی غلام نہ اچھا جا کو سبحان میں کو پاک محمدی غلام نہ کے غور فرماؤ نبی دے غلاموں میں کو پاک محمدی غلام نہ کے فاروق اعظم دلے بھینڈ جملے سنن بلکہ قبلہ کاری اکرم صاحب میرا ایمان آدھے میری محبت آدھیے بھین یا کہ آدھیے عمر میں ہون جان دے سکدیاں جان دے سکدیاں پر پاک محمد در تو ملا ایمان نہیں دے سکدی قبلہ بھین جملے علائن کاری اکثر صاحب سیالوی صاحب محبت آلے ہو بھین جملے علائن بھین کیا دیائی کاری حق نماز صاحب میں ترجمانی اپنے مسلک بھی کریں دے ہو این پیادہ بھین آدھیائی بھامیں اگتے ویر لیتا دے بھامیں اچھا جا کو سبحان اللہ گال سنو ٹائم تجرہ مقرر ہوں ٹائم دے ختم پیر سے بھی تشریف گنا حسن قرآ حضرات الحمدللہ میری جماعت نایاب اور نامبر قرآ حضرات تشریف فرماہن قرآن دی تلاوت سنو سو لیکن اے یاد رکھا ہے ختم اپنے ٹائم تے تھی میں صحیح بعض بندے ہونے الحمدللہ انہیں کچھ جلدی ہوں دی ہے بس جلدی ہوئے میں کچھ دوست ہیں انہوں نے طبیعت ریٹھی بیٹھا ہم بلک صاحب میں کوئی گال یاد ایک ملک سے اعلان کیتا رمضان دا چاندری کوئی چاندری ہوئے بندہ دیکھتے دعا منگے اللہ قبول کریں دے اللہ اچھا چاکو اللہ قبول فرمیں دے چاندر دیکھتے بندہ دعا منگے دعا قبول تھی لیے دعا رد نہیں کریں دا اللہ ایک پٹھان بیٹھا رمضان دا چاندر جو ڈٹھا نا رمضان دا چاندر پہلی جماعت چاندر دیکھتے روٹی اگوائی پہ یہ زالہ کیا سویرے روزہ رکھے سے چاندر نظر آگے کہ وہ کہاں ہے چاند اون ڈٹھا نا جلے چاندر دے توں کہا رام صاحب چاندر کو دیکھتا دے وہ یہ خدا پاکا صبح عید ہو وہ سنی بیٹھا نا بھئی چاندر دیکھتے جری دعا منگو اللہ قبول کریں دے اون چاندر دیکھتا کہا اللہ سیاں بس سویرے عید ہوئے پہ میرا خیال ہے کچھ دوست آتے بیٹھے بس این مول سے تو بس اخیر ہوئے اخیر تک کہیں ابا انشاءاللہ کاری صاحبان بیٹھن میں گال مکئی بیٹھا توجہ فرمے سو میں پیادم بھین جملے علائنا دی بھامیں اگتے ویر لیتا لے بھامیں اگتے ویر لیتا لے میرے پیرا میں چنے خطو پالے میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا او چھڑنا میں کلمہ
نہیں چھڈنا فاروق اعظم جلے بھین دے جذبات دکھن فاروق اعظم دے دل دے اندر ادوں فاروق اعظم کو بھین دے جملے ہن ادوں پاک نبی کریم دی دعائی غور فرماؤ میرے پاک نبی کریم علیہ السلام دعا دے ہاتھ چاہی بیٹن حضور دعا پہ کرن اللہ نو عمر نے ایک عمر بن خطاب بیا عمر بن حشام انہاں دو عمران دے وچوں ایک عمر تے اسلام کو عطا فرما پاک نبی دی دعا قبلہ میرے مدنی دعا فرمائیے مالک الملک قبول فرمائیے فاروق اعظم جلے بھینڈ جملے سنن غور فرماؤ جلے بھینڈ کلمات سنن عمر فاروق دے دل دی دنیا بدل گئی ہے عمر سیاں دے بھین کو بھین جلے میں آیا کیا کرنی بیٹھیاں میں بھین دی میرا ویر میرا بدا قرآن بیٹھی پڑھ دیا میں میرا شوہری قرآن دی تلاوت بیٹا کریں رہا میں نہیں قرآن دی تلاوت بیٹی کرنی ہم بھین کو بھرا پیاد ہے عمر پیادن بھین ذرا او قرآن میں کو سنوا میں نہیں تا سنا کہ جی شان والا قرآن ہے کہ جی شان والی کتاب ہے جڑی پاک محمد نازل تھی ہے قبلہ بھین کیا دیا دی میرا ویر گال سن تو پلیت تیرا عقیدہ پلیت تیرا بدن پلیت تیرا لباس پلیت تیرے نظریات اس وقت پلیت میرا ویر قرآن پاک ہے قرآن کو بھیجن والا پاک گھن کے آمن والا پاک جنہیں تے نازل تھے او مدنی پاک قرآن کو پڑھے اوہ جنا بدن پاک ہوئے لباس پاک ہوئے میرا ویر میں قرآن نہیں سننے دی تو پہلے پاک تھی تیا تیرا بدن پلیتے فاروق اعظم انہاں قدمت واپس آئیں گھر رہن لباس تین کیتے نے کبرا غسل کرتے فاروق اعظم گل کپڑا پئی آئے شیش نیوئی آئے بھین دے دروازے تے آئے آتے آدھے بھین ہن قرآن سنوا کبلا بھین قرآن دے اور آل چاہتے بھرا دے سامنے آئیے بھین پردی پئی یا ایوہ المزمل اچھا چاک سبحان اللہ بھین قرآن کی تلاوت شروع کی یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا بھین قرآن پڑھے عمر سین قرآن کی تلاوت سنیے اکھی چواں سو جاری ہوئے داڑھی پس گئی آئی عمر دا تولا پس گیا ہے عمر فاروق دی تیخ نکلیے روت یادن بھین ہن جلدی کر دیر نلا جلدی کر میں کو پاک نبی دے دربار گھنجو مت عمر دی جان نہ نکل ونجے روت پرواز نہ تھی ونجے جلدی کر پاک نبی دے کول گھن ونج قبلہ جلے فاروق اعظم انہیں ہاتھ بدتے بھین نال آئی گل کپڑا پئی آندے شیش نیوئی آندے اکھی جھکئی آندے نیر وحی آندے چل دے چلنے جلے پاک نبی دے سامنے آئیں ایک صحابی رسولات عرض کریں دے آدھے سونا عمر فاروق ننگی تلوار چاہ دے تو قتل کرن دے رادے نال پیا آندے قتل کرن دے رادے نال پیا آندے پاک نبی کریم علیہ السلام کو جلے اون جملے آرائیں میرے پاک کریم نبی علیہ السلام فرمائے غور فرماؤ حضور دائے غلام کھڑاتے آدھے سونا اج آمن دے عمر کو اگر اج عمر غلیظ ارادے نال پیایا دے قتل کرن پیایا دے ول عمر دی تلوار ہوسی عمر دا سر ہوسی تیرا میرا پاک نبی مسکراتے فرمائن حضور فرمائے صحابہ اجلس بہو بہو پریشان نہ تھی ہو نبی کریم مسکراتے فرمائے صحابہ پریشان نہ تھی ہو اج عمر قتل کرنی پیا آندا بلکہ اج عمر میں محمد دربار قتل تھی دے پیا آندے اج سر لہامن نہیں پیا آندا بلکہ سر دیمن پیا آندے اج فاروق اعظم مرے دربار سر جھکا دے پیا آندے قبلہ فاروق اعظم جو آئے مرے مدنی کریم دے سامنے عمر ڈٹھے نبی دوں نبی ڈٹھے عمر دوں عمر دی نظر نبی دی نظر وچ نبی دی نظر عمر دی نظر وچ پئیے خدا
خدا دی قسم ہے میرے مدنی کریمی میں رحمت کی نظر دلے امت دے ہوتے فرمائیے حضور آنکھوں میں اشارے ہو گئے عمر تم ہمارے آج سے ہم تمہارے ہو گئے عمر آئے پاک نبی دا کلمہ پڑھے مسلمان تھی گئے دوستو کہ او لوگن اند الذین آمنوا وعملوا الصالحات جڑے ایمان گھننا ہے بل اچھے عمل کی تو نے اللہ فرمائے سیجعلو لہم الرحمن ودا انہیں دی محبت میں اپنی مخلوق دے دل این پیدا کرے نا جتھو گزر دن میری مخلوق عزت ہی کریں دیئے سلام ہی کریں دیئے انہیں دا احترام ہی کریں دیئے اللہ کریم حاضری قبول فرماون مالک الملک آقا علیہ السلام در شہادات فربودات کہ اللہ عمل دی توفیق عطا فرماوے انشاءاللہ آساتا تو اپنے گھر دے بالا سے بہرحال مہمان سارے ملتان تو اور اس وقت حقیقت بات ہے عالمی سطح دے ہوتے بڑی شہرت رکھتن میرے بھائی حضرت علامہ قاری حق نواز سعیدی صاحب قرآن دی تلاوت کرے سن تو ایمان تازے تھی سن انشاءاللہ اور میرا چھوٹا بھائی ہے قاری رحمت حسین قادری صاحب الحمدللہ دربار موسیٰ پاک شہید ہوتے آپ امام ہیں دربار موسیٰ پاک شہید پیران پیر حضور قبلہ سیدنا جناب والا موسیٰ پاک شہید رحمت اللہ علیہ آپ دے دربار شریف دی مسجد وچ آپ امامن قرآن سنسو ایمان تازے تھی سن انشاءاللہ روح خوش سی اللہ حاضری قبول فرماوے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین